اکبر آنے ہاں تد باجو میرا چن ویرن نہیں نبدی نہیں نبدی پیرا پانے ہاں تد اوز رمار مکایا اکبر آنے ہاں اکبر آنے ہاں اکبر آنے ہاں اکبر آنے ہاں زمانہ سن کے ماتمی اکبر آنے ہاں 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 کر سو غیرہ رو رو وین کر سو غیرہ رو رو وین میں اجڑی نو گل لانے ہاں تبھی او دربار مکایا اکبر آنے ہاں اکبر آنے ہاں تب باجو میدا چن ویر نہیں لبدی نہیں لبدی پھیرا پانے ہاں تبھی او دربار مکایا اکبر آنے ہاں اکبر آنے ہاں اکبر آنے زندگی ماتنی پاک سیدہ گوٹی کو بولو منظور فرمانے ہاں اکبر آنے ہاں اکبر آنے ہاں جیو سن کے نظمانہ اکبر آنے ہاں اکبر آنے ہاں تیرا دانی دا چنوا دا سن مکتے سیرا پاون دا اپنی شادی تے چن ویر من کر بلویچ بلاون دا میرے دل دیا دل وچ رہ گئیاں میرے دل دیا دل وچ رہ گئیاں میں تو پہلے ویر بدھانے ہاں تبھی او دربار مکایا اکبر آنے ہاں تب باجو میدا چن ویر نہیں لبدی نہیں لبدی پھیرا پانے ہاں تبھی او دربار مکایا اکبر آنے ہاں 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 رکھی یاد میں کون پردیس دے وچ جناب سہرا اپنے براہ اکبر میں مخاطب ہو کے فرما رہی ہیں اکبر آنے ہاں رکھی میں کون پردیس دے شالا اکبر سیرے پاوی خط لکھ کے ہر ایک لگ دیوان خط لکھ کے ہر ایک لگ دیوانگوں انہیں کو شادی وچ بلواویں تو بے شک سیرے پھپیاں تو بے شک سیرے پھپیاں تو چن اکبر ویر بدھانے پلو میں بنسا میرا حق بن گئے پلو میں بنسا میرا حق بن گئے او میں کو اکبر بھول نہ جاویں اکبر آنے ہاں میں سنے آئے بچ کر بل دے تیری جانج کھلوتی پہ گئی ہے تیرے ہر ایک جانجی دے سر تو تطہیر دی چادر لے گئی ہے کن جن لے ویسی آن دما کن جنج لے ویسی آن دما کچھ میں کو حال دسانے ہاں تبھی او دربار
اکبر آنے تب باجوں میں ڈاچن ویر نہیں نبدی اور نہیں نبدی پھیرا پانے تب او تیرا مال مٹھایا اکبر آنے زندگیوں ماتمی اکبر آنے تر چلیاں شام نو بابا میرے. ایسی اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے YouTube چینل کو سبسکرائب کریں. بہت شکریہ.